جدوں امام حسین دا سارا کنبہ شہید ہو گیا، ہیں، تے کچھ وقت گزریا تے اک مختار نامی بادشاہ سی تے اوہنے جنہاں نوں امام حسین پنج تن پاک نوں جنہاں نے شہید کیتا سی جنہاں نے، اوہناں دے چن چن کے بدلے لئے، جیویں امام حسین تے تیر چلایا سی، جیویں علی اصغر تے تیر چلایا سی، جیویں علی اکبر تے تیر چلایا سی، جیویں امام قاسم تے تیر چلایا سی، جیویں جیویں کیتا تے اوویں اوہناں نوں پھڑ کے تے اوہدی فوج نے جیہڑا اوہناں نوں سارے نوں مارنا شروع کر دتا۔ ایہدے وچ خولی جیہڑا سی، اوہ دوڑیا، اپنے رشتے داراں پچھیا بئی یار، میں پناہ لینی آ، تے کوئی ہے بندہ پناہ دین والا؟ اوہنے کہیا، مدینے چ رہندا وا، اوتھے چلا جا۔ ناں دس دتا۔ تے اوہ مدینے چ دوڑ گیا جان بچاؤن واسطے۔ جان بچاؤن واسطے اگے دروازہ کھڑکایا مدینے چ گھر دا، تے اگے زین العابدین نکلے، ہیں، زین العابدین نکلے۔ اوہنے کہیا، میں آپ دا مہمان بننا، ہیں۔ تے آپ نے کہیا، ست بسم اللہ۔ آپ نے بیٹھک کھول دتی، آپ نے بٹھایا، کھانا، شربت پانی پیش کیتا۔ گرمی دے دن سی تے گئے تے اپنی پھپھو بی بی زینب نوں کہیا، مطلب جیہڑا باپ دا قاتل جیہڑا، جیہنے میرے باپ نوں شہید کیتا سی، اوہ ساڈے گھر مہمان بن کے آیا وا۔ تے آپ نے روندی سی تے نال اوہنے کہیا بئی خدمت جیہڑی آ اوہدی پوری توجہ کر، میری طرفوں وی اوہدی خدمت کر۔ ہیں، بی بی زینب نے مطلب جیہڑا شربت پیش کیتا، کھانے پیش کیتے، لباس دتا۔ جدوں اوہ اک مہینہ رہیا، ہیں، تے اس توں بعد اوہنوں دیکھیا بئی ہن اوہدے بھرا نے بلا لیا شام دے وچ، تے میں ہن جانا۔ بی بی زینب نے 21 روٹیاں اوہنوں پیش کیتیاں، نالے اوہنوں گھوڑا جیہڑا سی اوہ اوہدی خدمت وچ سواری واسطے پیش کیتا گیا تے نالے زین العابدین نوں کہیا، مہمان نوں اگے ٹور کے آ۔ جدوں جنگل چ پہنچے تے اوہ جیہڑا ہیگا سی خولی، اوہ ہسن لگ پیا۔ جدوں واپس اوہنے، زین العابدین نے پچھیا، خولی، ہسدا کیہڑی گلوں پیا؟ اوہنے کہیا، تینوں پتہ نہیں لگا میں تیرے باپ نوں شہید کیتا سی؟ اوہنے کہیا، مینوں پتہ، پر ایہہ سخی دا دربار آ، ایتھے جیہڑا گیا اوہ خالی نہیں مڑدا۔ ایہہ پنج تن پاک دا دربار آ، ہیں، ایتھے نہیں پتہ، مطلب سانوں تاں پہلے دن ہی تیرے چہرے توں پتہ لگ گیا سی، پر تیری قسمت دے وچ کلمہ نصیب نہیں، تیری قسمت دے دل تے تالے اللہ تعالیٰ نے لا دتے آ، ہیں، آہ سارا کچھ، پر تیری نصیب چ نہیں۔ جدوں اگے گیا تے شام دے وچ اوہ مختار نامی فوج نے اوہدے جیہڑا خولی آ، اوہدے ٹکڑے کر کے تے اوویں اوویں اوہنوں جلایا، اوہدی قبر نوں، اوہدے ٹکڑے ہڈیاں جلا کے تے اوہدی خاک کر کے تے سٹ دتی۔ تے کوئی قبر نہیں، کوئی نشان نہیں اوہناں دا ملیا۔ ہیں؟ ایہہ تے سخی امام حسن حسین اوہناں دی آل دا، ایہہ تے میں واقعہ بیان کیتا۔ تے اتنے سخی سی زین العابدین، جیہڑے قاتل سی اوہناں نوں مہمان بنایا زین العابدین، تے اوہناں نوں اپنے مہمان بنایا۔ ایہہ توں اپر کیہڑی سخاوت ہو سکدی آ؟ نالے روندے سی تے نالے اوہناں دی خدمت کردے سی اس جیہڑا اج خولی دی۔ مصطفیٰ جانِ رحمت پہ لاکھوں سلام، شمعِ بزمِ ہدایت پہ لاکھوں سلام، جن کو بیٹھے بٹھائے ستایا گیا، جن کو دھوکے سے کوفے بلایا گیا، جن کے بچوں کو پیاس سے تڑپایا گیا، جن کی گردن پہ خنجر چلایا گیا۔ حسین ابن حیدر پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔